السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کردا کہ میرے دیکھنے سننے والے سارے بھین بھرا اللہ دی رحمت دے نال ٹھیک ٹھاک ہون گے۔ اج جیہڑا میری ویڈیو دا موضوع ہے، اوہ ہے انسان دا، کہ انسان دا کی مرتبہ ہے، کی انسان دی فضیلت ہے۔ اج کل اک محاورہ، اک فقرہ عام سنن دے وچ ملدا ہے کہ لوگ اپنے پیر و مرشد دی محبت دے وچ اینے اگے لنگھ جاندے نیں کہ اوہ اکثر ایہہ کہہ جاندے نیں، "اسیں اپنے مرشد دے کتے ہاں۔" ویرے، ایہہ فقرہ کجھ مناسب نہیں ہیگا۔ ہاں، اگر تسیں، ٹھیک ہے، پیر و مرشد دی، اپنے رہنما دی تابعداری کرنی ہے تے اوہدے غلام بنو، اوہدے کتے نہ بنو، غلام بنو۔ کیونکہ اللہ تبارک و تعالیٰ سورۃ والتین دے اندر اپنے بندے دے بارے فرماندا ہے کہ لقد خلقنا الانسان فی احسن تقویم، جس دا ترجمہ ایہہ ہے کہ اللہ تعالیٰ فرماندا ہے کہ میں نے انسان کو بہترین سانچے میں تیار کیا۔ اور دوسری گل حدیث شریف ایہہ آ کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جس گھر دے اندر کتا موجود ہے، اوتھے رحمت دا فرشتہ نہیں آندا۔ تے ویرے، اج اسیں اپنے آپ نوں کتے بنا رہے ہاں۔ کنا کو اچھا ہے کتے دا لقب جیہڑا اسیں اپنے آپ نوں دے رہے ہاں۔ سو اسے سلسلے دے وچ میں کلام لکھیا ہے کہ انساناں توں وی اتے ایہہ لوکی سمجھن کتے، انساناں توں وی اتے ایہہ لوکی سمجھن کتے، رکھو قابو وچ زباناں نوں، پٹھے رستے لاوو نہ انساناں نوں۔ انساناں نوں نہ کتے جانو، کتیاں نوں نہ اتے جانو، دے کے درجے اج حیواناں نوں، پٹھے رستے لاوو نہ انساناں نوں۔ بندے مخلوق خدا دی پیاری اے، اس توں تھلے خلقت ساری اے۔ دسنا پیندا اے انجاناں نوں، پٹھے رستے لاوو نہ انساناں نوں۔ چرس تے بوٹی عام کرو نہ، انج ولیاں نوں بدنام کرو نہ، چمکا کے اج دکاناں نوں، پٹھے رستے لاوو نہ انساناں نوں۔ ولیاں نال پیار ضروری اے، حق دا وی پرچار ضروری اے۔ نجمی سمجھاندا اے ناداناں نوں،